معزز سامعین محترم، ہم حضور سید عالم صلی اللہ علیہ وسلم کے غلام، عاشق، صوفی باصفا، پیر طریقت، راہبر شریعت، پیر محمد دین قلندری مجددی نور اللہ مرقدہ کی اور سے مبارک میں حاضر ہوئے ہیں، اور ہم اسی لیے جمع ہوئے ہیں کہ حضور کے کلمہ پڑھنے والے غلاموں کے دلوں میں حضور کی محبت تو موجود ہے، مزید اسے جگمگایا جائے، یہی مقصد ہے۔ اور میں التماس کروں گا اسٹیج سے لے کر وہاں آخری مجمع تک کہ خاموشی سے آپ نے میری بات سننی ہے اور سارے بیٹھ جائیں، سارے بیٹھ جائیں، کلن، سب تشریف رکھیں، پھر سب تشریف رکھو، تشریف رکھو، میرے واسطے بڑی آسانی ہوئے گی، میں بڑا کھول کے گلاں کرنی ہوندیاں دو چار۔ پہلی گل ہے کہ اسی بزرگاں دیاں گلاں اس واسطے کر دیاں کہ انہاں حضور دے دین دی خدمت کی تھی اور حضور دے دین نو ساڑھے تک پہنچایا۔ اس دے واسطے سب نالوں پہلا کام ضروری کہ ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں۔ اس طرح نہیں کہ تسی رسمن آؤ، رسمن نہیں منیا جاندہ تھے، اگر تسی رسمن آئے ہو تو یہ قبول نہیں۔ اگر حضور دی ذکر دی محفل چاہے ہو تو پھر وہ ماحول بنا کے بیٹھو، اے نہیں کہ کوئی موبائل نہ کھیڑ رہے ہو، یار سارے دی جیبن موبائل ہیں، موبائل جیبن پاؤ، بالکل موبائل جیبن پاؤ، جنہ دا کام ہے وہ ریکارڈنگ کر رہے ہیں۔ اے جڑیاں گلاں ہو رہی ہیں نا، انہاں نو دل تے دماغ میں جگہ دیو، موبائل چو ڈیلیٹ ہو جاندیاں نہیں، تو نہیں ڈیلیٹ ہوندیاں، بالکل۔ جڑیاں گلاں تو انہوں دس رہے ہیں، انہاں نو دلاں میں جگہ دیو، جدو دلاں میں جگہ دیو گے تو پھر جناب گولیاں چل بھی رہی ہونی ہیں نا تو عشق سینہ ان چوڑا کر کے سامنے کھڑا ہو جاندہ، جنہ خالی دلہ جگہ نہیں دیتی تے جناب دماغ کوئی اور سودے رکھے ہوئے ہیں تو کہنے ہیں جناب چھڑو مولوی صاحب تسی خالی کلمہ پڑھے ہویا، تسی سارا کچھ کیتا ہویا، تسی جناب حضور دی ناموس رسالت دا مسئلہ سمجھو سارا کچھ، تے جنہ دل نال منیا ہوندہ نا، استاد صاحب فرماندے سن رسمن نہیں اتھے منیا جاندہ، جنہ رسمن منیا او مقام شوق تو واپس آ گئے سن۔ 3 میلے احد مدینہ منورہ تو 3 میل تے منافق جڑے سن جنہ پیچھے نمازاں بھی پڑھیاں، سجدے بھی دیتے، لاکھ بھی دورے کیتے، عمرے بھی کیتے، جناب سارے معاملات کیتے، زکاتاں بھی دیتیاں، لیکن جدو اوکھا ویڑا آیا تو پھر کہنے لگ پہ نعوذ باللہ نعوذ باللہ حضور تو اپنے بندے مروان واسطے لے کے جا رہے ہیں، وہی بولیاں آج بھی یہی کیا جانا نا جی اپنے بندے مروان واسطے لے کے جا رہے ہیں۔ تے جڑے غلام سن میرے آقا و مولا نے پوچھا، صحابہ سامنے تشریف فرما، میرے آقا نے پوچھا اے میرے صحابہ بدر جانا چاہیدہ کہ نہیں جانا چاہیدہ؟ میرے آقا نے پھر پوچھا بدر جانا چاہیدہ کہ نہیں جانا چاہیدہ؟ تیسری باری پوچھا تھے حضرت سعد بن معاذ کھڑے ہو گئے، فرمایا یا رسول اللہ ساڑھے کو پوچھ دیو، سلح بالا من شیطا، وقتا ہے بالا من شیطا، سالم من شیطا، عادے من شیطا، خذ من اموالنا ما شیطا واتنا ما شیطا۔ یا رسول اللہ بدر ساڑھے کو پوچھ دیو جانا چاہیدہ کہ نہیں؟ یا رسول اللہ مال نہ بھی لڑیں گے، جان نہ بھی لڑیں گے، اگے بھی لڑیں گے، پیچھے بھی لڑیں گے، حکم دیو گھوڑے سمندر چ پا دیں گے۔ جڑے رسمن گیسن او تا 1.5 میل تو واپس آ رہے ہیں، تے جڑے دل و جان نہ من کے گیسن انہاں خالی کیا نہیں، انہاں پھر گھوڑے سمندر چ پائے بھی صحیح۔ اسی طرح جڑے رسمن کہنے نا ہم بھی غلام رسول، ہم جناب عاشق رسول ہیں، غلامی رسول میں موت رسمن ایتھے قبول کیتی نہیں جاندی، ایتھے رسمن ہی قبول کیتیاں جاندیاں۔ اس واسطے جدو حضور دی ذکر دی محفل وچ آؤ تا پورا ذہن بنا کے آؤ، ساری مصروفیات چھوڑ کے آؤ، سارے خیالات دور کر کے آؤ، تاں تو انہوں یہ محفلہ فائدہ دے سکتی ہیں۔ اگر تسی دیکھو کہ اقبال کہندا کہ حق را بسجودے صنم را بطوافے بہتر ہے چراغ حرم و دیر بجھا دو۔ اقبال کہندا حق آوے اذان آوے تا مسجد ال سجدہ کرن ٹر پاو تا سامنے صنم آن، اے جڑے اسی ہتھاں چائے پھردے ہیں بھی صنم آن، جڑے اللہ اور اس کے رسول تو ذکر تو دور کرے وہ صنم ہی ہوندا نا۔ یہ مال و دولت دنیا، یہ رشتہ و پیون، بتان وہم و گمان لا الہ الا اللہ۔ اقبال کہندا یہ مال و دولت دنیا، یہ رشتہ و پیون، بتان وہم و گمان لا الہ الا اللہ۔ یہ سارے وہم و گمان دے بتن، اس واسطے جدو حضور دی محفل میں چاہو تو سارا ذہن ہر چیز اپنے کتنے نعت خان صاحب چلے گئے تشریف لے گئے وہ پڑھ رہے سن نا جان و دل ہوش و خرد سب تو مدینے پہنچے، یہ تاں پھر جانن
आला हजरत को किसी ने पूछा ना आखिरी वक्त आप दी साहबजादी बड़ी मिलन आईयां ते फिर उस तो बाद वो चलियां गईयां ते उस तो बाद आप दे खलीफा मिलन आए तो उन्होंने पूछा हुजूर कैसी तबीयत है? फरमाया तकरीबन तकरीबन पैरों दी तलफो जान निकल चुकी। ये भी बड़ा सबक है तरफों करदा इस वास्ते कि सारी दुनिया नस फिर लै जदों नसण दा वेला आएगा रब पहले पैर खोलेगा। ये भी सबक है साढ़े वास्ते। लेकिन आला हज़रत ने फरमाया पैरों की तरफों जान रूह निकल चुकी लेकिन इस दिल विच इस दिमाग विच हुजूर दी इज्जत वास्ते जितनी गल्लां हजे भी वो मौजूदा हैं। उसी तरह ए जानो दिल होशो खिरत सब तो मदीने पहुंचे। असल है वे असल है वे जदों भी हुजूर दी महफिल जाओ हुजूर दे जिक्र विच आओ उस से जाओ जिथे भी महफिल जाओ पूरा माहौल बना के आओ ज़हनी तौर पे तैयार हो के आओ। एक भी एक कोई इधर खेल रहा कोई इधर खेल रहा। इकबाल कहता वो कौम जो कल तक खेलती थी नंगी शमशीरों के साथ। बस साड़ा रोना है वे कि तुसी किन्हां दे बच्चे हो तुसी कौन हो असी सिर्फ तुहानू ये दसन आया। बुजुर्गों नाल ते गल है ना बुजुर्गों ते जनाब अल्लाह अल्लाह कर दियां दाड़ियां छिटियां कर दित्तियां। साड़ी असल गल तां नौजवानां नाल है ना। इकबाल कहता अल्लाह अकबर इकबाल कहता कि मैं तुझको बताता हूँ तकदीर उमम क्या है। असी तो तकदीर उमम दसन आया वो तो दसन आने ना आओ PSL कराइए। बहरहाल मजेदार पता की गल है उनके PSL भावें वो करान ते विच लबैक दे नारे लग रहे हैं। साढ़े नौजवान उसे दसन वास्ते गए सन कि तुसी जड़े मर्जी फराड ला लो साढ़े दिलों में हुजूर दी मोहब्बत तुसी किसी तरीके नाल नहीं कर सकते। ये हुण जो कुछ होएगा उथे लब्बैक दा नारा होएगा। हाँ जीना होएगा लब्बैक दे नारे नाल मरना होएगा लब्बैक दे नारे नाल। तुसी जड़ियां खेड़ा मर्जी खेड लो ते जड़ियां चाला मर्जी चल लो। बाबा जी अमीरुल मुजाहिदीन फनाफी खातमिन नबीजीन जो इश्क रसूल दी शमा सानू दे गए ना और जो इश्क दा ज़ायका ज़ौक वाला चखा गए तुसी जो आखो जो करो उसते हर सितम तो बाद हर लुत्फो करम तो बाद हर खेल दे मैदान तो बाद हर जगह तो बाद एक कोई आवाज आएगी कि लब्बैक। एक मिनट भाई मैनू ये दसो भाई तुहानू कोई मसला तुसी बाकी नहीं नारा लांदे। साडा कोई मकसद नहीं असा इश्क दियां मंगां भी तां पवाइयां कि हुजूर दा नाम बुलंद होवे और कोई मकसद नहीं। तुसी समझो शायद असी सीटां वास्ते आए खड़े हां तुहाडे को वोट मंगना है अपने रखना संभाल के तुसी हुजूर दा नारा लाओ। पीर साहब नूं किसी ने क्या होना जी उस सियासी आदमी नूं बुला रहा सारियां गल्लां बाद विच होण हुजूर दा जिक्र पहले हुजूर दा नामे नामी पहले हुजूर दा नामे नामी हर काम तो पहले। तुहाडे को कोई शै नहीं मंगदे तुसी अपने आखिरी बक्से संभाल के रखना वोट ना देना उन्हां नूं देना जेड़े तुहानूं 200 दे पेट्रोल देणगे तुसी अपने कोल रखना संभाल के। असी तुहाडे को नहीं मंगण आए असी तुहानूं दसण आए कि हुजूर दा जिक्र बुलंद करना हुजूर दा नाम लेना कुछ भी हो जाए कोई भी आ जाए उत्ते थल्ले जो मर्जी हो जाए असां हुजूर दा जिक्र बुलंद करना क्योंकि
ورفعنا لک ذکرک دا ذمہ اس نے لیا، ورفعنا لک ذکرک دا ذمہ اس نے لیا۔ اسی اس لین شامل ہونا چاہتے ہیں کہ رب اپنے حبیب دا ذکر قیامت تک بلند ہو رہے گا، اب ہوندا رہے گا، کوئی نہیں مٹا سکتا اس سے۔ مٹے نامیوں کے نشان کیسے کیسے، زمین کھا گئی آسمان۔ اتنے بڑے بڑے آئے سن، ابو جہل بھی آیا سی، وہ بچیاں کو رگڑیا گیا۔ اتنے جناب بڑے بڑے آئے، یزید آئے، حامان آئے، بڑے بڑے جناب او مشرف جڑا کہندا سی میں ایسے کر دوں گا، او اج ملک کو نسی پھردا۔ استاد صاحب فرماندے سن اسی حضور دے ملنگ اج بھی آئے اپنے ملک دے اندر گلاں کر رہے ہیں، سانو کوئی مسئلہ نہیں، باہر ہوئے یا اندر ہوئے، تختہ دار ہوئے یا تختہ ہوئے، تخت ہوئے، کوئی مسئلہ، اساں حضور دا ذکر بلند کرنا، بس اسے یہی مقصد ہے، ہر لمحہ یہی مقصد ہے کہ انہاں دا نام بلند کرنا اور تاجدار ختم نبوت دے نعرے نال پوری دنیا تے سپرے کرنا بس۔ ہاں ساڈا کوئی مقصد نہیں تیرے دشمناں نال دشمنی تے میرا ہر سجن تیرے واسطے، بس یہی مقصد ہے اور کوئی نہیں۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا سی نا کہ ارا برا کنک کرا کرائی کری منت درا، تے حضرت حسان نے ترجمہ کیتا سی ذل مکارم فی آفاقنا اذا ذکرت وفینا بک یضرب المثل، یا رسول اللہ قیامت تک جدو بڑیاں بڑیاں گلاں ہون گیاں تے تہاڈی برکت نہ تہاڈے غلاماں نو پیش کیتا جائے گا، جتھے ضمیر ہر چیز ایک چاہ دی پیالی یا تعلق تے بکدا ہوئے نا، امیر المجاہدین نے وہ شیر اور جوان تیار کیتے ہیں کہ ساری دنیا دی نعمتاں نو دولتاں نو ٹھوکر لا کے کیا کہ بھائی سانو کچھ نہیں چاہیدا، سانو صرف یہی چاہیدا کہ اساں لبیک دا نعرہ لانا، ٹھیک ہے؟ اے سارے ظالماں دی اکھاں وچ اکھاں پا کے کیا، جانا دے کے کیا، گولیاں کھا کے کیا، جیلاں برداشت کر کے کیا، اے صرف اس مقصد واسطے نہیں کیا کہ اسی تہاڈے کو ووٹ چاہیے دین، اور اپنے کول رکھنا سنبھال کے ووٹ، تہاڈے نہیں چاہیے ووٹ، تسی رکھنا جنوں مرضی تہاڈا دل کرنا دینا، اساں حضور دا ذکر بلند کرن آیا تے جڑا اس ذکر نہ لگیا قیامت تک پھر وہ بلند ہو گیا، انہوں تہاڈے ووٹاں دی بھی لوڑ کوئی نہیں۔ حضور دا دین آ کے رہنا، اینو ڈکن والے بڑے بڑے آئے اور مزید بھی آن گے، لیکن حضور دے دین نے آ کے رہنا۔ نکل کر صحرا سے جس نے روما کی سلطنت کو الٹ دیا تھا، سنا ہے قدسیوں سے میں نے کہ وہ شیر پھر ہوشیار ہوگا۔ میں بھی اندر سلاخہ نہ کان لا کے سنتا رہا، کوئی مخلوق گل کر دی کہ بھائی یہ نہیں ڈکے جان گے، اے نعرہ نہیں ڈکیا جا سکتا، اے مشن نہیں ڈکیا جا سکتا۔ اس نے کہا زندگی ایک سوال ہے، موت اس کا جواب ہے، موت ایک سوال ہے جس کا جواب کچھ نہیں۔ جڑے حضور دے نا تے مرن واسطے تیار ہو گئے نا، یا تا انہاں سارے نو تسی مارو گے تو پھر یہ رستہ ڈکیا جا سکتا، ہن حضور دا دین آ کے رہے گا، انشاءاللہ آ کے رہے گا۔ یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک۔ اور اے محفلہ دا مقصد ہے نہیں کہ تانوں نچ ٹپا کے پھر ادھروں لیا کے پھر جناب سارے معاملات کر کے اتنے خرچے کرنے دا مقصد ہے ہوندا کہ تہاڈی کوئی تربیت کریے، تانوں دسیے کہ حضور دا دین ہے کی، اور تانوں دسیے کہ تہاڈی زندگی دا مقصد ہے کی۔ میں تے پورے مجمع کو کسی نو پوچھ لواں نا کہ تیری زندگی دا مقصد کی ہے تو شاید کوئی جواب نہ دے، ہے کسی کو جواب کہ تہاڈی زندگی دا مقصد کی ہے، کس واسطے جی رہے ہو، ہے جواب کسی کو؟ ہے ساڑی زندگی دا مقصد یہی ہے کہ انہیں جانا انہیں مانا، بس انہوں نے جان لئیے، انہوں نے پہچان لئیے، تو پھر کی ہوئے قبر میں سرکار آئیں تو میں قدموں میں گروں، اور گر فرشتے سر اٹھائیں تو میں ان سے یوں کہوں کہ اے فرشتوں پائے ناز سے اب میں کیوں کر اٹھوں، مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے۔ اس واسطے کہ ساڑی زندگی دا مقصد ہے کہ اسی حضور دے ناں تے قربان ہو جائیے، یہی مقصد ہے، یہی شہادت ہے مطلوب و مقصود و مومن، نہ مال غنیمت نہ کشور کشائی۔ اقبال ساڑی تقدیر دے فیصلے پہلے کر گیا، کہنا نہ مال غنیمت نہ کشور کشائی، کچھ نہیں چاہیدہ، صرف حضور دا دین چاہیدہ، حضور دا نام نامی چاہیدہ، حضور دی ناموس تے پیرا چاہیدہ، اور بڑا ڈٹ کے چاہیدہ، ٹھیک ہے؟ تے باقی رہی شیوخ دی گل اور پیران عظام دی گل رہی تے انہاں میں اسے مقصد واسطے بلایا کہ حافظ صاحب آؤ انہاں دی تربیت کرو، انہاں نو اسی حضور دے دین واسطے تیار کریے۔ اللہ تعالیٰ تانوں تے مینوں حضور دے دین تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔